ہاں۔ آ یار، جیہڑے میں تینوں دسیاں نا، دو گلاں تیرے نال میں کرنیاں۔ تے ہاں، او میں اج ہی کر لینا نا یار، او کل نوں مڑ تہاڈا کوئی اعتراض ایہہ نہ ہووے بھئی چاچا توں دو گلاں دسیاں تے ہن توں موقع تے کیتیاں۔ میں چلو ایہہ موقع تھڑکا جانا۔ تے ہاں ہاں۔ نہیں ٹھیک ہے، توں آ جا بیشک، میں گھرے ہی بیٹھا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ پھدی شاندا پایا ای وچ؟ ہاں ابا۔ اچھا، تینوں پتہ ہے نا، میں اج جیہڑا نا بہوں میں نا زکام تے نک چوں پانی تے پتہ نہیں موسم ہی ایہو جیہا ہو گیا۔ ابا اتھوں آکھیا تے دوائی جا کے لئی، ڈاکٹر نوں جا کے چیک یا راتی جاگدا وتیاں، تاں واسطے رہیا ہے، طبیعت خراب ہو گئی میری۔ تے آ میں سویرے آمدا پیا، جیہڑی دو گلاں نا، او میں میرا پتر اوہدے نال ہنے کرنی آ۔ صحیح۔ او کر لینا، پچھے ایہہ نہ آکھن بھئی چاچا توں ساڈے نال زیادتی کیتی ہے، بھئی سانوں موقع تے توں کیتیاں۔ ہاں، صحیح۔ کرنیاں میں موقع تے آن، مگر مڑ میں سوچیا، میں کہنے بھیڑی گل ہے کسے نال۔ خیر، کوئی نہیں ابا، توں سمجھداری دی گل کیتی ہے، ٹھیک ہو گیا۔ پہلے گل کیتی ہے، صحیح ہے۔ ہاں، تے آ میں شیر آمدا پیا۔ اوہدے نال بہہ کے، کیونکہ میں دھی دیونی آئی احمد شیر نوں۔ میرا دویاں نال لا ہی کوئی نہیں گلاں کرن دا۔ ایہہ من گیا تے ٹھیک ہے، جے نہ منیس تے مڑ کے انکار کر کے وگ جاسی، ایہو ہی ہے نا۔ ٹھیک ہے، جا تے میرے پت توں وی چاہ دا گھٹ پی لے جا کے۔ ابا، چاہ تاں میں پیندی ہاں تے دوا اج لے آونا اک سوٹ جا کے، میرے نال جاسیں ابا؟ ہاں میرا پتر، مڑ آئے، اونج وی نالے ہن دینہہ رکھی گئے میرا پتر، تے میں تیرے بس چار پنج سوٹ لینا اکٹھے۔ اک ادھ ہن سوٹ نوں کی کرنا ای؟ ہلا ٹھیک ہے، او میری جے دوست نہیں ہے، اس وی میں ایہہ سوہنا ایڈا سوٹ لیا، میں اوہدے نال دا لیونا، تاں تو میں پیا آہدی ہاں۔ ٹھیک ہے میرا پت، اوہدے نال دے لے لے، تے جا کے چاہ پی لے۔ پتہ نہیں آکھیا سی تھائیں کدائیں بہنا، تے اجن تائیں کوئی نہیں آیا۔ اور میں ساری دیہاڑ میں ہی بیٹھا رہوں تے او وی کوئی نہ آوے۔ رب جانے میں کنا تینوں پیار کراں، دن رات تیرا دیدار کراں۔ کی تماشا بنائی ودی ایں؟ ایں آوارہ بندیاں دے اُتے تے مڑ گاندی پھردی ودی ایں، ایہہ کوئی چنگی گل اے؟ توں مینوں ایہہ دس۔ بندے کی آکھسن؟ بندے جو مرضی آکھن، بندیاں دا زبان میں نہیں ڈھک سکدی۔ توں مینوں ایہہ دس، میں کیہڑا کسے دے منے تے ودی آں؟ میں اپنے منے تے ودی آں۔ نالے تیری اطلاع واسطے عرض اے، اس سائیڈ ولوں تے اس سائیڈ ولوں کسے ڈھیر ساریاں چھلیاں بھال نہیں ہن۔ کوئی کنجر تاں ہے جیہڑا ایہہ دن رات ہک کیتی کھلوتا ہے۔ اللہ کرے تے میں آہندی آں اس بندے دے ڈھڈ وچ پیڑ ہووے تے او منجی تے پیا رہوے۔ ایہہ جیہڑے شوقین ہن نا چھلیاں کھاون والے، شالا انہاں نوں ہووے یا ہیضہ جیہا تے اتھے ہی منجی تے ہی پھڑکدے آون۔ اللہ معاف کرے، میری گل سن۔ ٹھیک ہے، ساڈیاں چھلیاں ہن، ملک کھا لیندا ہے، کھاون والی چیز ہے، باقی ایہہ نہ کسے نوں پلوتا کڈھ دو بھئی اگلا منجی تے ہی نہ پیا رہوے۔ تکلیف ہوئی ہے، میں تاں آپ جڑی ہوئی ہیں، دو دو تروڑ کے لے جاندی ہیں تے بھن کے کھاندی ہیں۔ اچھا، میں جے جڑی ہوئی ہاں تے چنگا نہیں مکریندی پئی، میری اپنی مکئی ہے، میں بھاویں ساری بھن کے کھا جاواں۔ اچھا جی، کھاوو، تہاڈی اپنی مکئی ہے تے اج کل ہی ایہہ چھلی کھاون دی ہے، بعد ایہہ تے پک جانا اس۔ اچھا، گل سن میری۔ مینوں جیون فون کیتا۔ کس واسطے؟ پتہ نہیں، او اگے وی گئے آسے نا، تینوں پتہ ہے۔ ہاں۔ تے کوئی دو گلاں دا میں تہاڈے نال کرنیاں۔ او آہندا ہن آ تہاڈے نال او ٹائم آ گیا گل کرن دا۔ او پہلے فائنل کر لوی، اس توں بعد کوئی جیہڑے کرن والی او او کیہڑیاں دو گلاں جیہڑیاں ہوندیاں حالے تک رہ گئیاں؟ ہن ایہہ تاں جاونا ہے تے تاں پتہ لگنا ہے۔ ہن میں تینوں پہلے غیب دا علم تینوں کوئی نہیں نا۔ اچھا، میری گل سن، ایہہ جیہڑے ہوندے نا چھڑے رشتے دیون والے، ایہہ بڑیاں بڑیاں فرمائشاں تے بڑیاں بڑیاں ڈیمانڈاں کر لیندے نے۔ او مینوں پتہ ہے، موڑیاں دیندے نے، مینوں پتہ ہے۔ ڈیمانڈ اتنی اک برداشت کریں جتنی اک انہاں دی پوری کر وی لوو، سمجھ آئی؟ جیہڑی مینوں پسند آ گئی نا جے انہاں دی ڈیمانڈ، تے کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ بھرا دا تاں ہوندا پیا ہے نا۔ وے بھرا دا ہوندا پیا، ایندا مطلب ایہہ نہیں بھئی او آکھے نو بھئی جیہڑی بھوئیں نے جی او ساری ساڈی دھی دے ناں چا کرواؤ۔ نالے ویسے وی نہیں، انہاں کیوں آکھنا؟ میرے ناں چوکھیاں ہوئی ہوئیاں، جتنیاں میرے ناں ہوئی ہوئیاں نا، اتنیاں میں اوندے ناں وی کرواونیاں۔ اس گل دا تاں مینوں وی پتہ ہے۔ اللہ کر لیساں، اللہ بہتر کرسی۔ اول تاں ایہو جے ہے نہیں تے نہ ایہو جی او گل کردا ہے۔ کو کی پتہ ہور کوئی گل ہوسی، او پیا آہندا چنگی کوئی گل ہے۔ تے بھائی عباس نوں وی لئی جاویں آ؟ نہیں نہیں، کوئی نہیں لوڑ، میں آپ جاساں گیا۔ تے میں انہاں the final کر کے نا، تے مڑ آ جانا واں، ٹھیک ہے؟ ہلا توں جا، میں تے ایتھے بیٹھی ہاں جھٹ، چون سوہنی۔ گدوڑ نہ بنیا رہویں مڑا، چھلیاں تے جڑی رہویں، کچیاں تے وی۔ اللہ معاف کرے، توبہ نعوذ باللہ، میرا گھر والا گھٹ تے دشمن میرا مینوں ڈھیر لگدا پیا۔ تے نالے میں اپنی سہیلی شودی نوں اگلے دن چھلیاں بنھ کے دتیاں ہن۔ میرے گھر والے کیڈیاں کیڈیاں گلاں سنا لئیاں۔ جیہڑے کہ چھلیاں دے شوقین ہن، انہاں دی رڑی ہووے، انہاں نوں انج ہووے، انہاں نوں ہیضہ پے جاوے۔ اللہ سوہنا میری سہیلی نوں بچا لویں۔ پتہ نہیں میرے گھر والے کیہو جہی گل چا کیتی ہے۔ اینوں تاں سمجھ ہی نہیں آندی۔ اللہ معاف کرے، ایں دی گل کریسی، ایں دی گل کریسی، بے بولنا بند ہی نہ کرسی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کی ہویا ہے؟ اے بھائی جان، تساں مینوں لگدا ہے رڑی کڈھی ہوئی ہے ساری مکئی دی، ہے نا؟ تے کی ہے، دو چھلیاں بھن لئیاں تے کوئی ایڈا رولا پیا، ہن بھن کے کھا لئیے۔ احمد شیر میرے نال کھپ کھپ کے گیا ہے۔ کس واسطے؟ اس اللہ لو ہی مینوں اوتھے ویکھ لیا مکئی دے کول۔ ہاں۔ تے او آہندا پیا، اچھا تے مڑ چور گھر دے ہن او۔ پر اونوں اے نہ پتا، میری سوانی گھٹ تے میرا بھرا ڈھیر کھاندا ہے۔ تے ہن اپنیاں چھلیاں کی اے، دو بھن کے کھا لئیے، کی گدڑ وی کھاندے ودے ہوندے نے۔ ایہو گل نا، اونوں سمجھا میرا بھرا۔ سمجھا لیساں میں۔ تے باقی او وگ گیا ہے تیرے ہوون والیاں سوہریاں ول۔ وگ گیا ہے؟ ہاں، او نا، چھوہر دے نا پیو فون کیتا ہے۔ ہاں۔ بھئی آ کے نا، بھئی میریاں دو گلاں ہن، او سن جا۔ بھئی شادی ہوون توں پہلے ہی بھئی جیہڑا ہے نا، تہاڈے نال میں ٹکنیاں ہن او گلاں، اگر تہانوں پسند آ جاون۔ او ہن پتہ نہیں کی گلاں کرو اے۔ اے تاں بھائی مینوں نہیں پتا، بھئی اگر تہانوں پسند آ جاون تے واہ بھلا، جے اگر نہیں آمدیاں تے مڑ اے جتھے ہن، تسی اپنے گھر تے اسی اپنے گھر۔ اللہ اللہ کرسی تے جیہڑی ہویا نے آپے گل سن لینا تے من۔ اچھا، اللہ کرسی۔ آ پتہ ہی کی، اے میں چھلیاں تیرے کن لیاندیاں نوں۔ اے ایڈا اوکھا تے ایڈا ذلیل ہو کے بھندا پیا، میرے واسطے بھندا پیا؟ تیرے واسطے بھندا پیا میں۔ چلو کوئی نہیں، میں وی دو ہی تے تسی ہو۔ تے توں آہندی میں شوقاں پوریاں کرنیاں نے۔ تے آ چینی ایتھے کیوں بھائی رکھی ہوئی نے؟ اے کہ چاہ بنائی میں۔ تے مینوں چا کھوا چاہ۔ توں تے کھائی نہ ودی۔ چلو، چنگا کیتا نے، ویسے وی میرے کول تاں تہانوں پتہ ہی ہے، نہیں ہن ایڈا کم ہوندا۔ خیر، میں کیتی رکھساں گا، مینوں کوئی نہیں رولا۔ تے نالے ہن ویسے وی تیرا بھرا تیرے سوہرے دیاں گلاں سنن گیا ہے، جیہڑیاں اس دو کرنیاں۔ او اللہ کیتا تے تیرے بھرا نوں پسند آ گئیاں، تے تیری وی آ جانا ہے۔ مڑ تیری متھاجی مٹ جانی۔ کرے تے نہ ہی پسند آ، اس توں چنگا۔ پر کیوں؟ میں نا تے لوڑ کیہڑی ہے تے چوتھے بندے لیاون دی؟ میرا بھرا، پرائیاں دھیاں جیہڑیاں ہوندیاں نا، او ساری زندگی نہیں کر کے دیندیاں ہوندیاں۔ آ چھلی پھڑ، کھا گا، انہاں نوں چھڈ توں۔ چلو ٹھیک ہے، میں گھر جاؤں ہاں۔ ایتھوں ہی ادھی میں تیرے کن لئی آمساں۔ ہلا ٹھیک ہے۔ ہاں۔ ہن میں جے چوتھی آ گئی تاں چوتھی کہانی بھننی ہے پمسے۔ واہ۔ السلام علیکم۔ چھورا، میں تاں تیری انتظار ہی بڑی کیتی ہے، توں آکھیا میں ہنے وگیا منا۔ چاچا، ایویں تھوڑا جیہا نا گھر آ کلا تے گئی ہوئی آ بیگم اودے تو اگواڑیاں والا۔ او آئی ہے تے میں اوندے ذمے لایا ہے گھر تے بس نکلن والی گل کیتی ہے۔ نالے چاچا نا، میں تے ایتھے بڑا راضی ہاں۔ یقین کر جا، میں بہوں پریشان ہاں، بہوں وس وسا جیہا بنیا ہویا ای او۔ بھئی پتہ نہیں کیہڑیاں توں دو گلاں کرنیاں نا۔ او نہ ہووے بھئی شادی والے دن ان ٹائم تے تسی کرو۔ کوئی گلاں ہوندیاں، کوئی نہیں بھاندیاں۔ ہو سکدا ہے۔ نہیں، بالکل ٹھیک ہے۔ او بہتر کیتا ہی نے جیہڑا چار دن پہلے سد کے تے او تسی ہن بس میں وی ایہو سوچی ہے نا بھئی اس لے اے نہ آکھن بھئی چاچے سن موقع تے گل نہیں، چنگا کیتا ہی نے چاچا، میں تو اتھے راضی ہاں اس گل تے۔ ہن گل حکم کرو، میں آ گیا۔ ہن گل اے میرا پتر اے۔ میرا نا تیرے نال حق بندا ڈھیر گل کرن۔ جی ہاں۔ جداں میری دھی پرنی کے جاسی۔ جی ہاں۔ اک تاں اگوں دوئے تریے دی وار او اینوں وکھریاں کر چھوڑ۔ اک گل اے ہو گئی ہے، باقی تسی دو بھرا نے۔ جی ہاں۔ عباس تے توں۔ جیہڑی بھوئیں تہاڈے کول ہے، ادھی اوہدے ناں ہوسی، ادھی انہاں دے ناں ہوسی۔ عباس کرائے یا شیزہ کرائے، مینوں ایہہ کوئی نہیں پیا، ایہہ ادھی بھوئیں میری دھی دے ناں ہووے۔ آہ دو گلاں نیں میریاں، میں تینوں کر چھوڑیاں۔ توں ہن مینوں ایتھے ہاں یا نہ دا جواب دے کے اٹھی ونا۔ چاچا، توں مینوں ایہہ دس، ایہہ ساڈا اکاٹھ کھاتہ ہے چلدا پیا۔ اچھا۔ چلو، وکھرے کرن آلی گل تاں کوئی سمجھ چ آندی پئی اے۔ تے ایہہ بھوئیں آلی ادھی تساں اوندے ناں کراونی اے تے۔ اچھا، ایہہ مینوں دس، ایہہ اکاٹھ کھاتہ کتن تائیں رہندا؟ ایہو مینوں دس صرف۔ اوویں تاں بڑی برکت ہوندی اے اللہ دی۔ نہیں، اوویں تائیں روی نا۔ تے میں ویکھیاں ساڈیاں تاں دو دو ترے ترے نسلاں گزر جاندیاں نے اکاٹھ کھاتے چ۔ اچھا۔ ایسا کوئی مسئلہ کوئی نہیں ہویا۔ کیونکہ بندیاں دے حساب کتاب ہوندے نا۔ ہاں، ہک گل میں کردا۔ تہاڈی دھی جیہڑی اے نا پرنی کے جاسی، اگر اوہنوں ضرورت پئی، او ڈیمانڈ کرے بھئی میں وکھرا ہی ہونا تے مینوں بھوئیں وی میرا حصہ دتا جاوے، علیحدہ میں گڈنی کرنی اے۔ ہاں۔ میں ضرور کرساں۔ جے اگر اوہنوں اس چیز دی ضرورت ہی نہ پوے، او آکھے نہیں، ہاں، ایہہ جیویں چلدا پیا، ایں چلدا رہوے۔ ہاں۔ تے مڑ میرے خیال وچ ایہہ شرطاں، ایہہ چیزاں، ایہہ تاں ایویں۔ چل، اس گل تے میں راضی ہاں۔ ٹھیک ہے۔ ہاں، اس گل تے میں راضی ہاں۔ اگر میری دھی اتھے خوش باش رہے، کٹھیاں رہے، کشا نہ لے، لے اس گل تے میں راضی ہاں۔ مزید نا، میں بھرا نال گل کر لینا، وڈا۔ توں کر لے، تاں ہی تینوں میں یار سدیا۔ اس معاملے چ میں ضرور وڈا بنیا ودا۔ پر سارا موہر ماجی کرن کرتن، او میتھوں وڈا ہے، میں اس توں علاوہ فیصلہ نہیں لے سکدا کوئی وی۔ صحیح ہے۔ باقی تہاڈی میری ٹک لگ گیا اس گل دا۔ لیکن مزید میں اوندے نال کر لواں، مشاورت کرساں، او کی آہندا ہے، اس توں بعد مڑ میں تہانوں کال کر کے دس چھڈساں گل۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ بس اسے گل واسطے میں تینوں سدیا۔ جی ہاں۔ او گل میں واضح کر چھڈی ہے۔ ہن اگوں ہاں یا نہ دا جواب تساں مینوں دیونا ہے، توں بھرا نال صلاح کر لے۔ جی ہاں۔ تے میرے ول کال چا کریں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے جی، مہربانی۔ ٹھیک ہے۔ چنگا ہے، پہلے کر لئیاں نا۔ اتھے موقع تے ناراض تاں نہیں نہ ہوندا کوئی۔ پتہ نہیں اجن آیا کوئی نہیں احمد شیر۔ پتہ نہیں کیہڑیاں گلاں ایڈیاں لمیاں ہو گئیاں نے اوتھے دیاں۔ تے امدا میں کھاد وی چا لیاونی آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ گیا بھائیا۔ میں تیری انتظار ہے بیٹھا، میں کھاد چاون جاونا۔ کھاد ہن اس موسم وچ چاون جاؤں، اللہ دے بندے، راہ تے پٹھیاں نوں کوئی نہیں وگاونی؟ اک ادھا گٹو چاونا تے او چا لینا میں جا کے موٹر سائیکل تے۔ زیادہ لیاون دی کوئی نہیں ضرورت جی، موسم اتوں خراب جیہا ہویا کھلوتا ہے۔ تے کماد نوں وی کائی نہیں وگاونی؟ اکٹھی چا ای لیونا، کماد نوں وی وگا لیساں۔ اللہ دے بندے، اتوں جو کنیاں لہہ پمنی تے او ساری وچے گھل جیسی مڑ۔ کیار تے باہر نہیں جاندی۔ تے توں اے دس بھئی تیری ایڈیاں لمیاں گلاں اوتھے ہو گئیاں ہن۔ گلاں ہی کجھ اس طرح دیاں ہن مڑ۔ کی ہویا ہن؟ جٹ لگ گیا، اتنی دیر ہوئی میں کائی نہیں لائی، آون جاون ہی کیتا، نہ تاں میں اوتھے چاواں پیتیاں نا، نہ کوئی کھاون پیون کیتا۔ ہلا، انہاں تینوں آکھیا کی اے؟ او کوئی نہیں، گل تاں ایڈی کائی نہیں۔ جے اگر بندہ تو کرنا ہووے تاں، جے نہ کرنا ہووے تاں مڑ او دوویں گلاں ہی بہوں وڈیاں نا۔ ہلا ہن کدے دسیسیں وی سہی مینوں۔ او نا، اے گل کیتی اے بھئی ہک تاں شادی توں تریے دن بعد نا میری دھی نوں وکھرا کرنا نے۔ اچھا۔ تے دوئی گل اے ہے بھئی جیہڑا عباس دا حصہ ہے نا، بندا تساں دوواں بھراواں دا، او ادھ جیہڑا ہے، او میری دھی دے ناں ہو جاوے تے یا عباس دے، او علیحدہ او کرسن۔ او تے سواݨی نوں وی دسو بھئی کی گلاں اوتھے ہوئیاں نو۔ میں تہانوں انہاں گلاں توں روکدا بھئی میں شادی کرنی ہی کائی نہیں۔ او اے گلاں ہوندیاں رہندیاں نے، اے کوئی نویں گل ہے بھائی جان؟ کی ہن او بھوئیں اوندے ناں کرا چھڈیے؟ توں اپنے کرا لویں، مشترکہ جو رقبہ پیا ہویا۔ تے چنگا ہے، اتھوں ٹائم نال جیہڑا ہے، ہو جاسی علیحدہ علیحدہ بھوئیں۔ اونج چلو ناں رکھی جاسی بھئی آ ہے اتنی تیری تے اتنی میری۔ توں مینوں اے دس، او تاں پرنی کے آمسی نا بعد وچ۔ آ پہلے نہیں پرنی کے آئی؟ اس دا رولا کوئی نہیں گھتیا بھئی مینوں وکھریاں کرو یا میرے حصہ دیو یا اے گل کرو۔ اے ہر بندے دا الگ ہوندا ہے۔ انہاں دا الگ نہ ہوندا پیا سی۔ تے انہاں اے گل کر چھڈی، میرے خیال اے ایڈا جرم ہی کوئی نہیں نے کیتا۔ تے اجے پرنی کے آئی نہیں تے او حصے منگن لگ گئی تے پچھے او کی کریسی؟ توں گنگی ہوئی بیٹھی ایں، اینوں سمجھا۔ میں اینوں کی سمجھاواں؟ ایندی خود سمجھ اچ آنی چاہیدی اے ایہہ گل۔ تے نالے ویسے وی ساری زندگی ایویں وی کوئی نہیں، بھرا پہ بھرا پھٹدے نہیں ہن یا الگ نہیں ہوندے رہندے۔ ہوندے رہندے نا، احمد شیر، اور ایہہ ازلاں توں چلدا آیا ہے۔ تینوں خود سمجھ جانا چاہیدا اے۔ سمجھ تاں میں گیا ہاں۔ مر جاون والا جد پیو مر گیا نا، مینوں اس ہک نصیحت دتی آ۔ اوہدا کہ توں ایں وڈا تے ایہہ نکے دا توں آسرا بننا۔ تے آ چنگا آسرا بندا پیا، میں پرنیندا پیا تے پہلے ہی اوہ ڈیمانڈاں کرن لگ گئے، میں وکھریاں ہو جا، وکھریاں ہو جا۔ ایہہ دسو، میں اپنے پیراں تے کھلو گیا ہاں۔ مینوں کیہڑی فکر ہے، کیہڑی ٹینشن ہے؟ نالے اسی ہمیشہ واسطے وکھرے کوئی نہیں سی ہوندے پئے۔ بڑے آون، جاون، رہون، بہون، او تاں سچ ہی ہونا ہے نا۔ احمد شیر، وکھریم تاں ہمیشہ واسطے ہی ہوندا پیا نا۔ اساں تاں کٹھیاں ہونا ہے دکھ سکھ تے۔ تے باقی میرا بھرا، کوئی نہیں انہاں ایڈیاں وڈیاں ڈیمانڈاں کیتیاں۔ جو کجھ تیرا ہے، او اللہ دا ہے، تیرا ہے تے تیری بیوی دا ہے۔ تے باقی رہ گئی میری گل، میرے پیکیاں بھلا کیوں نہ گل کیتی؟ میرے پیکے وی ایہہ گل کر سکدے ہن، لیکن انہاں دے وچ ایہہ رواج تے ایہہ فیشن کائی نہیں ہے نو۔ تے نالے ویسے وی ہن اگوں ساڈی اولاد ہو جاسی تے وڈی گل ہے، نادیہ the point بڑا نوٹ کرن والا ہے۔ توں بھائیا مینوں ایہہ دس، جیہڑے وڈے بندے ہوندے نا، او سوچ اگاں لمی رکھدے نا۔ او دھی دیندا پیا، ظاہری گل ہے، اس اگاں دا وی تاں سوچنا ہے نا بھئی اگاں کی بنسی انہاں دا۔ کل نوں اوندی گل کھانوں اولاد ہوندی ہے، انہاں دا آپس وچ وسیرا نہیں بندا، ہک دوئے دے او گل پئے ہوون، بکھی پئے ہوون، اس نال ٹائم نال بندہ لڑ کونج لوے تاں او بہتر نہیں؟ میں تاں تہاڈیاں گلاں توں وی شک پوندا پیا، تسی میتھوں تنگ ہو۔ ہن ایہہ گل کرن والی ہے۔ میرا بھرا، تیرے توں تنگ ہووے یا نہ ہووے، بہرحال میرے کول بھلا ہن تیرے نہیں دھکدے۔ او تیرے اگے وڈیاں ڈیمانڈاں رکھن یا چھوٹیاں رکھن، توں شادی کرنی کرنی ہے تے ایہہ شادی ہونی ہونی ہے۔ کتنی واری دا کی مطلب ہے؟ نہیں، ایہہ گل کرن دا تیرا تک بندا ہے؟ او پئے رکھدے نو۔ اگر ایہہ ڈیمانڈاں ہن میں اپنے پیو نوں آکھاں تے میرا پیو تہاڈے نال رکھے چا تے مڑ بھلا تہاڈا کی بنسی؟ نہیں، تے نہ دھوون والی تے کرن والی گل کرنی ضروری آ تے مڑ پرنیونا تے ایسوں نا، او چاہے ڈیمانڈاں نال پرنیوے تے چاہے ایویں پرنیوے۔ توں تاں چپ ہی رکھی کر، توں اج کل جس لئی بولدی ہے نا، ایں وکھی چ پئی بولدی ہے تے مسے ہو کے بولدی ہے۔ توں چپ کرے نا، میں ساری گلاں ویکھی کھلا۔ میں دھوبی توں دھوا لیساں، لیکن ایہہ بھئی مینوں آیا اپنے نالوں جدا نہ کرو۔ میں روٹی وی ہوٹل توں کھا لیساں۔ اللہ ہی وارث ہے تیرا۔ توں کر لیا پرنیٹ ہو تے تیرا ہو گیا۔ اوئے ہو جاسی۔ میری گل سن بالا، تینوں سمجھاون دی ضرورت کوئی نہ۔ توں اپنے ناں ہی کرا لویں۔ او انہاں دی جو خواہش ہے، بھوئیں ونڈی جاسی گئی، رنگ بھری جاسن۔ جیہڑی تیری ہوئی، اوندا ماڑا چنگا توں کیتا، جیہڑی میری ہوئی، اوندا ماڑا چنگا میں کریساں۔ تے ہک دوئے دی جتھے لوڑ پئی، اتھے کم ہی آ گیا۔ ایہہ کوئی نہیں نویں ڈیمانڈ کوئی، ایہہ کوئی دنیا توں وکھری ڈیمانڈ انہاں کیتی ہے۔ توں ٹینشن چھڈ، تے اساں کرنا ہے ہن انشاءاللہ، تے ایہہ کر کے تے تاں ہی چھڈنا۔ چلو میرا بھرا۔ توں مینوں دسے نا، رشتہ اساں منگ لیا ہویا، سارے جہان وچ اعلان ہو گئے نا۔ ہن اسی نہ کریے نا، کوئی ہور گھر لائے، اسی آکھسے نا فلانا گھر پہلے لیندا ودا۔ میں نا بھئی ایہہ تیری نیت ہے نا ہن۔ ہاں۔ تے میں بھرا نوں وکھرا کرنا ہی کرنا، تے ہن پرنینا تے آپے مگروں لہسی گیا۔ کجھ وی نہیں۔ میں کھاد چاون جاندا پیا۔ جویں تیرے دل ہے نا، تسی دوویں ایویں کرو۔ اچھا، ٹھیک ہے جی۔ ہاں۔ اللہ خیر کرسی، کوئی نہیں مسئلہ۔ اک واری اللہ کیتا شادی تیری ہو گئی، او آ گئی تے اویل او وی اس گل تے نہیں آندی۔ توں مینوں ایہہ دسو، کیوں اوندے سامنے چوری گوگے پکائیندا رہندا ہے؟ جیہڑی جو گل ہوئی واضح کر چھڈی اگلے نال۔ چگل رانا، توں منہ تے ضرور کرنی ہوندی ہے۔ توں نہ کریں، نہ ہوندا تے نہ کریں۔ ہک بھرا ہے وڈا میرا تے اوندے منہ تے دھری کھلوتی میں توں نہیں۔ گل ہے نا، چاچا جیون تہاڈے نال کردا بالکل ٹھیک پیا۔ تیرے ورگا نا جیہڑا۔ تیرے سمجھ اچ نہیں نا آمدی پئی، لیکن توں مینوں ایہہ دسو، او بھلا کیوں پہلے سٹے وکھریم دا ناں پیا لیندا ہے؟ بھئی میری دھی نوں احمد شیر تے احمد شیر دی رن دی نہ کرنی پے جاوے۔ سمجھ آئی؟ تھوڑی جہی لمی سوچ مار۔ تے مینوں 2 سال ہو گئے ہن، میں ایندے سارے کچنے کریندی رہی ہاں۔ نہیں، نہیں، تینوں تے ایہو کچنیاں دی پئی ہوئی ہے، تینوں تے تیرا دھیان صرف ایہو ہے کرن تے نہ کرن۔ اچھا، ہاں۔ بڑی گل ہے تیری۔ چپ کر کے اگاں کم کیتا کر۔ میں تاں آہنی ہاں، جتنی کیتی ہے سنا ڈیمانڈ، تھوڑی جہی ہور چا کرے نا، تسی مڑ صحیح رہسو۔ مگروں لے شالا، توں وی ہن ڈیمانڈاں کر لا۔ اوئے ہوئے، او کئی سر نوں پیڑ چڑھی بیٹھی ہے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے بالا؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ طبیعت سے ٹھیک ہے؟ باؤ۔ سنا، طبیعت صحتاں تیریاں ٹھیک ہیں؟ میری طبیعت صحت تے بالکل ٹھیک ٹھاک ہے، تسی سناؤ، ابو دی سناؤ۔ الحمدللہ، فٹ فاٹ بالکل ٹھیک ٹھاک۔ تے دوپہری مڑ کی کرن آ گئے ہیں؟ پچھلے ٹائم آ جاویں، اج میرا لاؤنا آئی آ تاں۔ میں کہ جھٹ جانا، جھٹ بس آ کے جیہڑا پچھلے پہر جانا، مڑ ستتا ہٹ آونا۔ تے اس تو ٹائم نال آ گیا۔ میرا بھرا، توں جتنا مرضی وی ٹائم نال آ جاویں نا، لیکن باہنا تاں میرے کول صرف 10 توں 15 منٹ ہوندا ہے۔ او گل تے ٹھیک ہے، تیری بھیناں دے بوہے تے نا اتنا مڑ نہیں باہنا چاہیدا۔ پانی پیواواں بھلا؟ نہیں، رہن دے، کوئی نہیں ضرورت۔ کوئی چاہ شاہ؟ کسے چیز دی وی ضرورت کوئی نہیں۔ تے میں تے اک گل سنی آ، سنیا تیرا باہر گٹو ہے۔ ہاں، عباس علی۔ ہاں۔ او میرا ویرا نہ ہی پچھ، سارے بندے ساڈے ورگے وی نہیں ہوندے چبلاں۔ کیوں، کی بنیا؟ او ہے نہیں جیون خان۔ جی، جی۔ اوندی دھی جیہڑی ہے، او شیزا جئی۔ او آکھیے جیون او بے لے لو۔ تے اے وی گیا احمد شیر وی اوندا رشتہ منگن۔ تے او ہن مانگا، ڈیمانڈاں بہوں وڈیاں وڈیاں انہاں نوں رکھدے پین۔ ڈیمانڈاں کس چیز دیاں؟ کہ دھی دیندے پین کہ اوندا مل کردے پین؟ ہاں، مل توں وی اتلی گل ہوئی کھلوتی ہے۔ ہک تاں انہاں آکھیا ہے بھئی شادی توں 30 دیہاڑ بعد ساڈی چھوہر نوں تساں وکھریاں کرنا ہے۔ تے دوسرا، دوواں بھراواں دی جتنی زمین ہے یا جتنی جائیداد ہے، اچھا۔ او ادھو ادھ تے تقسیم ہونی ہے۔ ادھی ہک بھرا دی تے ادھی ہک بھرا دی۔ ہاں، باقی جیہڑا ہے دوسرا عباس او، عباس دا دل کرے عباس اپنے ناں کرا لوے، عباس دا دل کرے عباس ساڈی دھی دے ناں چا کراوے۔ ونڈی جاونی ہے۔ ونڈی جاونی ہے۔ تے ساڈی چھوہر لوڈی لاڈی ہلی ہوئی ہے، تے نہ اوندے کول کسے دے ہوندے ہن دھندے، تے نہ اس کوئی کرنے ہن او۔ تے ٹھیک ہے میری بھین، جے انہاں ڈیمانڈاں من لئیاں، او چھوہر پرنی کے اس گھر آ گئی، تے مڑ تیرا وی حق بندا برابر تے۔ میرا حق بندا ہے، لیکن اے گل تساں کرنی ہے۔ میں کریساں میری بھین، مینوں تاں ہن توں گل ساری کھول کے دسی ہے جو او آوے، اونوں دیویں سونے دے چمچ نال۔ تیرے تاں دند خراب ہوندے پین، توں سونے دے چمچ نال کھا۔ پچھے میرا بھرا، تسی وی بڑا پاگلاں والا کم کیتا ہے۔ ابو وی کوئی نہیں سوچیا تے تسی وی کوئی نہیں سوچیا۔ چلو ابو تے بیمار رہندے نے، انہاں دا ذہن تے ویسے بچیاں والا ہے۔ توں جذباتی اچ فیصلے لے آنو تے ابو دے مگر مگر ہاں کریندا گیو سارے کماں گلاں دی۔ اگلے جیہڑے چھڑے رشتے ہن نا، ایہی ڈیمانڈاں رکھدے ہن، جویں او رکھی کھلوتے ہن۔ تے ادوں آ کے تے اس عباس نال گل کیتی ہے۔ تے عباس مڑوں آہندا پیا، مینوں اپنے آپ توں جدا نہ کرو، مینوں الگ نہ کرو، میں مڑ پرنیندا ہی نہیں ہاں، مینوں کوئی شوق نہیں پرنیون دا، میں اپنے آپے دھو لیساں۔ نالے ویسے وی میرے کولوں اوندے نہیں دھوپدے، ایڈے گندے کپڑے کر کے لیندا ہے تے اتوں ایڈے ایڈے حکم تے ایڈے ایڈے آرڈر چلیندا ہے۔ شرم تے حیا نہیں سو آندا بھئی عید بقرعید تے وی مینوں آکھے چا بھئی میری بہن یا میری دھی، توں میری بھرجائی ہے، اے 50 روپیہ ہی اے تیرے واسطے ہو گیا۔ وڈا جو ہے گھر دے وچ۔ اس کدی وی ایہو جیہا نہیں سوچیا۔ تے شادی دا ناں لوی وے تاں ذاتل پے جاندی ہے اس نوں۔ تے ہن او احمد شیر نوں آہندا پیا کہ جیہڑا ہے، جویں توں کر چھڈیا، مڑ توں کر چھڈیا ہے تے میری آمین ہے۔ تے سچی پچھے نا نادیہ بھین، تے احمد شیر دے حیا نوں اساں رشتہ دتا۔ تے ابو نوں احمد شیر بہوں پیارا، جس وجہ توں اسے ہاں کر چھڈی، کوئی اس ڈیمانڈ نہ رکھی، کوئی اس شرط نہ رکھی، اس چپ کر کے رشتہ دے چھڈیا۔ باقی رہی گل بھئی اگر عباس خان من جاندا نا ڈیمانڈ انہاں دی، تے مڑ میری بہن اساں برابراں تے اساں وی حصہ لینا۔ تے من نہیں گیا، انجے سمجھ احمد شیر نوں جو آکھ گیا ہے بھئی جویں تیرا دل کرے انجے کر چھڈیں، میں کھاد چاون جاندا پیاں، جیہڑا انہاں نوں ولدا جواب دینا او وی دے چھڈیں۔ احمد شیر میں صلاح کیتی تیرے نال؟ میرے نال احمد شیر کیہڑی صلاح کرنی آ؟ احمد شیر اسے نال گل کیتی تے میں وی اتوں گئی آں تے میں وی اپنے کناں نال ساریاں گلاں باتاں سن لئیاں۔ انج گیا تے میرے سامنے ہی آ اس the phone آیا جیون خان دا، بھئی میں دو گلاں شادی توں پہلے پہلے کرنا چاہندا، اگر او تہانوں پسند آ جاون تاں ٹھیک ہے، جے نہ پسند آون تاں تسی اپنے گھر، اسی اپنے گھر۔ ٹھیک ہے میری بہن، مڑ ڈن ہو گئی اس گل تے۔ اگر انہاں نے ڈیمانڈاں قبول کیتیاں تے مڑ ساڈا وی برابراں تے حق ہے تے باقی کسے چیز دی ضرورت نہیں۔ نہیں بھائی، مینوں کوئی نہیں ضرورت۔ میں مڑ چلدا۔ چلو، ابو نوں سلام دیوے میرا۔ میں دیساں گا سلام۔ تے کپڑے جیہڑے ہن نا، او ابو آکھیا ہے بھئی نادیہ بہن نوں آکھیں بھئی اک واری چکر لاوے توڑ۔ دو دینہہ ساڈے کول رہسی وی سہی تے دو ترے سوٹ وی تینوں لا دیساں گے بازار جا کے۔ اللہ، اس گل دا مینوں پتہ سر لگ لوے نا، مڑ انشاءاللہ تعالیٰ میں آنا ہے 2-3 دن واسطے نہیں، 3-4 دن میں رہنا ہے۔ بھئی میرا اپنا ہن دل بڑا اداس ہویا ودا ہے، اتنے دن ہو گئے ہن، بندہ گیا ہی کوئی نہیں۔ چل ٹھیک ہے، احمد شیر آوے تینوں دعا سلام۔ اچھا، ٹھیک ہے بھالا، اللہ حافظ۔ اللہ پاک میرے بھرا دی زندگی کرے تے اللہ پاک میرے بھرا نوں سلامت رکھے ہمیشہ۔ السلام علیکم۔ حیدر بھرا، کی حال ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ تے کدے کاہلا کاہلا، کس لایا؟ میں ایویں آیا ہم تے میں کہیا باجی دا کوئی حال حویلا پچھی جاواں۔ تے تسی گھر کوئی نہ ودے ہو، باجی دسیا بھئی باہر نکلے۔ ہاں، میں کم گیا ہویا ہاں۔ ہن آ بڑیا اتھے ہی دوپرا گھر، اے کیہڑا طریقہ کار ہے؟ نہیں، بھئی آیا تے بھائی، انج ہے بھئی میں گھر وی کوئی نہیں دسیا، ابو نوں وی ناں کوئی نہیں لیا۔ تے ایویں سرسرا جیہا میں کہیا چکر لائی جاواں۔ اور گھر بار سب ٹھیک آ؟ اللہ پاک دا شکر ہے۔ امی ابو وی ٹھیک ہیں؟ جی ہاں، ٹھیک ٹھاک ہیں۔ تے میں اک ہور گل کرنی آ تہاڈے نال، میں کہیا فون تے نہ کریساں، رب توں تسی ٹکر گئے ہو راہ تے۔ کرو، حکم کرو۔ گل میرا بھرا پتہ کی ہے؟ اے کرن دی تے ہوندیاں پہلے، لیکن ہن ساڈے کول اگلی گل آ، تہانوں گل سچی دساں تے اس ویلے اساں کیتیاں کوئی نہ۔ ہن وقت تو گزر گیا۔ لیکن جیویں دی گل اگاں سنیندی پئی ہے نا بھئی تسی رشتہ منگیا چاچا جیون کولوں شیزہ دا۔ ہاں، او ہویا ودا ہے۔ بہن میری مینوں ساری گل دسی ہے۔ انہاں جیہڑی ڈیمانڈاں رکھیاں، بھئی سارا کجھ تقسیم ہونا، ونڈیونا ہے۔ ہاں یار، او حیدر، انہاں دی ضد ہے۔ چلو، سانوں کیہڑا رولا ہے؟ عباس اپنی کڈھسی تے اسی اپنی کڈھ لیساں گے، کوئی نہیں رولا۔ تے میں پھٹنا کوئی نہیں بھرا نالوں۔ میں تے ایہو ہی کوشش کرنی ہے بھئی اون دی نظراں چ چلو وکھرے ہو جاسی، لیکن رل کے رہنا ہے انشاءاللہ۔ میرا بھرا، گل پتہ کی ہے؟ گل سدھی جہی ہے کہ اگر او چھوہر امدی پرنی کے اس گھر، تسی اوندی ہر گل مندے ہو، اونوں تسی بہاؤ نا تخت تے، تے میری بہن نوں تسی آکھو بھئی اتھے مار کوچنے، تے اے گل ناقابل قبول ہوسی گئی۔ میری بہن دا اس گھر وچ برابراں تے حق ہے۔ اگر جائیداد ونڈیونی ہے، اونوں حصہ ڈیونا ہے، او سکھی ہو کے بہنا، تے میری بہن دا وی او حق بندا، میری بہن وی انجے سکھی ہو کے بہسی۔ او گل بنی ہوئی ہے بھئی دھولے نال پیلا رلیا تے رنگ نہ وٹاوے تے مجلس تے اکو ہوندی ہے۔ بھئی ہن تسی مینوں اے دسو بھئی 2 سال بعد ہن تہانوں اے شرطاں شروع ہو گئیاں نا، ادوں ویکھو وکھالی کر کے تے ادوں سن کے۔ بڑیا تہاڈے اُتے تے امید ہی میں کدی نہیں رکھی بھئی ایہو جی تسی گل میں کرسو۔ احمد شیر، گل پتہ کی ہے، زمانے دے نال چلنا چاہیدا ہے۔ ہن جے اگر تہاڈے گھر دے وچ اک چیز دی تبدیلی آندی پئی ہے نا، تاں اساں اس تبدیلی نوں قبول کرنا۔ تے قبول کرانے چ انج ہے بھئی سانوں برابراں تے حصہ لینا پونا۔ صحیح ہو گیا۔ اے چنگا کم ہے بھئی، ویکھو وکھالی شروع کیتی کھلوتے ہو۔ انہاں دے وچ تاں شعور اتنا ہوسی یا انہاں دا تاں عقل اتنا ہوسی۔ کم از کم توں تاں پڑھیا لکھیا ہے بڑیا، تیرے منہ تے تاں اے گل نہیں جڑدی۔ میرا بھرا، جے پڑھیا لکھیا ہاں تاں بہن دے حق وچ بولدا پیاں۔ بڑیا میں کوشش کر رہیا سی بھرا ایں جوڑ کے رہیے۔ تے تسی کیہڑیاں گلاں تے شروع ہوئے کھلوتے ہو؟ چلو کوئی نہیں میرا بھرا، جویں وی ہے نا، باقی اس گل تے غور کریا ہے۔ تے ٹھیک ہے، میں مڑ چلدا۔ مینوں باجی ساری گل دسی ہے۔ چلو ٹھیک ہے۔ ہاں، نظرثانی کریا۔ سمجھ آمدی پئی ہے مینوں۔ تہانوں نا اُدے میں کردا پیاں بھرا دا، تے او سن کے تے تسی رنگ ہن وٹائی کھلوتے ہو، اپنا ہور رنگ کیتی کھلوتے ہو۔ او ایویں ہی ہوندا ہے نا مڑ۔ سوچ ہن تہاڈی یکدم چینج ہو گئی ہے۔ کوئی نہیں، خیر ہووے شالا۔ ایہو پڑ تے ایہو میدان۔ ویکھ لینے آں کرنا کی ہے تے ہونا کی ہے ماں۔